مزیر عرض کر دے آقا آج اگر اسا چلے جاواں قیامت دی اگر رسول اللہ نے فرما دیتا حبیب دسنا اگر میرے جسم دے 70 باری ٹکڑے ٹکڑے ہو جان ہر بار ٹکڑے ہون تو پہلے سنیو حبیب تہاڈیاں قدماں وچ قربان ہونا پسند کرے گا مولا عباس سرکار آپ نے عرض کی تھی آقا تساں جاندہ کہندے ہو آقا او زندگی کی زندگی ہے اس زندگی نالوں موت چنگی ہے سونے ہو جڑی توڑے قدمیں چاہ جاوے اور رات آلے رسول تے کہمیں گزری رب نو منا دیا گزری سجدے کر دیا گزری ادھی رات داوے لائی میرے امام فرمایا لی اکبر پھپی امانو بلا جدوں بی بی پاک آئیاں عرض کی دی ویرہ خیر ہوئے میرے امام پاک اپنی پین والوے کیاتے فرمایا پینے اجا حسین کریم دی آخری رات اج رات آخری کل صبح ہوئے گی حسین دا امتحان ختم ہو جاوے گا پینے تیرا امتحان شروع ہو جاوے گا ایک کربلا ہوئے جڑی حسین ویکھنی ہے پینے کربلا حسین دے جان تو بات ہوئے گی جڑی تو تنے تنا ویکھے گی او بڑی ڈاڈی شام ہوئے گی بڑیاں اوکھیاں کڑیاں ہون گیاں لاشاں دے ڈیر ہون گے کدیں اونو محمد دیاں لاشاں کدیں امیر قاسم دی لاش کدیں ویر حسین دا کٹیا پٹیا جسم ہوئے گا اے زینب و شام تو تنے تنا ویکھے گی او بڑی ڈاڈی شام ہوئے گی میرے امام نے صبر و استقامت کا درز دیتا فرمایا پینے نانے مصطفیٰ دی شریعت نو نہیں ہو چھڑنا آؤ ذرا توجہ نال سوچا کربلا والے جاؤ فرمایا پینے نانے دی شریعت دا دامن نہیں چھڑنا آؤ ذرا توجہ کرو نا میرے امام جدوں فرمایا تے بی بی پاک عرض کی تھی ویرا اللہ تئیں زینب توڑے جان تو بعد زینب علی دی شجاعت دی وارث نظر آوے گی لوکو دی رات دا ویلائی میرے امام پاک دی گود دے اندر 6 سال دی مسومہ جدوں آپ نے گود چون چکیا تے اپنی بہن دی گود دے اندر سکینہ پاک نو پایا جاگیاں تے مڑ اٹھ کے بابا دے سینے نال لپٹ دیاں نے تے بی بی پاک فرمایا ویرا اج سو لین دے کل بابا دا سینہ نظری نہیں آوے گا خود ہی سو جاوے گی وہ حسین پاک دا ذکر سنن والے ہو جنہ کھانو وضو نصیب ہویا اللہ کریم قبول فرماوے آخری جملے اے درد جملے ذرا کفیت دے اندر سن رہے میرے حسین کریم جدوں مڑ سکینہ سینے نال لگیاں نے ایک لمحہ سوچو نا پیرا پینا نو ضرور پیرا پینا نو تیاں دین دے نے پر او منظر کو جو روندائے اور رنگ کو جو روندائے او منظر کو جو روندائے بی بی پاک فرمایا جنہوں سو لین دو کل جدوں ہوئے گی خود ہی سو جاوے گی ان سو جا بیٹی آزر باپ دا سینہ کل زور دے ویلے بچھڑ ویسے دیسی جڑکا شمر کمینہ اوئی سیامی تے دی رات بلائی آپ کربلا دے میدان بابا دی لاش لبدیاں پیانے تے جدوں دی رات دا بلا بی بی پاک فرماندیاں میں گیاں تے ویکھیا سکینہ بابا دے قدمہ تے سر رکھیا ہویا روندیاں پیانے بابا دیاں صداواں لاندیاں پیانے میں آکیا نیتی رانی ہے بابا دے سینے تے سر کیوں نہیں رکھتی رو کیا کیا پپی اماں میں سینے وال گئیاں پر بابا دا سینہ زخمانال چور رہی کہ دہیں سر رکھن دی تھا نہیں لبی پر